سامعین گرامی، میں دعوت سخن دے رہا ہوں۔ آج کے ایوان کا آخری اور حسین ہمارا وہ مہمان جو ہر دل میں اترا ہوا ہے، جناب زینت العلماء حضرت علامہ مولانا الحاج الحافظ القاری محمد عمران آسی نقشبندی چراہی مجددی سیالکوٹی۔ سبحان اللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وقضى ربك ألا تعبدوا إلا إياه، لا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، بلند آواز نال پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ واللہ مرتبت مخدوم اہل سنت جناب صاحبزادہ پیر سید عنایت کریم شاہ صاحب دامت برکاتہ ملک قدسیہ، فخر و سادات آل رسول نسل رسول جناب صاحبزادہ پیر سید علی حسن شاہ صاحب بخاری، صاحبزادہ واللہ مرتبہ جناب صاحبزادہ پیر سید عامر علی شاہ صاحب، پیر طریقت جناب صاحبزادہ پیر سید ریاض الحسن شاہ صاحب، پیر طریقت رہبر شریعت مخدوم اہل سنت جناب پیر محمد عمران شاہی قادری صاحب، اور دیگر سادات کرام علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع
سلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اس علاقہ لاٹھیاں والا 194 ریبے دے اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزار ہوں جناب میاں حاجی محمد طارق صاحب جنہاں نے اپنے والدین دے اصال ثواب دے واسطے اس محفل مبارکہ دا انعقاد فرمایا۔ منوں اور آپ احباب نوں رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ ان حراتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا دے اندر گزاریاں، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب جوار دے تمام علاقے تو آپ احباب جوک در جوک، ذوق در ذوق، موج در موج تشریف لے آئے ہو۔ نبی پاک دے جوڑے پاکہ دی خیرات اللہ کریم ہر قدم دے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ بھائی محبوب عالم صاحب نقشبندی مجدی چراہی اور بھائی شفیق صاحب فیصل آباد تو بہت بڑا قافلہ لے کے تشریف لے آئے، اللہ سارے داؤنا جانا قبول فرمائے۔ رقیب ملت اسلامیہ ہر دل عزیز شخصیت میرے برادر جناب الحاج محمد افتخار احمد رضوی صاحب اپنی نقابت دل پذیر نہ لاپا بابنو اور منو محضوظ فرما رہے سن۔ نبی پاک دے نطق اور حضور دے لحن دا صدقہ اللہ لحن اور نطق دے اندر مزید برکات نصیب فرمائے۔ دائیں بائیں سادات کرام دا جمع غفیر ہے۔ میں بڑو خوشبخت ہاں کہ سادات کرام دے گلشن چ حاضر خدمت ہاں۔ رضوی صاحب نے منو حکمن فرمایا کہ تساں ضرور آنا ہے، اور میرے نال لاڈ بھی کوئی انج دے کر دینے۔ لوگ سال پہلے ٹائم مانگ دینے ملدا نہیں تے یہ گھر جا کے کہندے نے تساں آنا کہ نہیں، تے میں کہنا جی آنا ہے۔ صبح میں 2 دن تو بعد بہاول نگر تو واپس سیالکوٹ پہنچیا، جمعہ پڑھایا، اور احباب نو پتہ ہے کہ جمعہ والے دن بہت زیادہ میری مصروفیت ہوندی ہے۔ پورے پاکستان چو بے شمار سینکڑوں مہمان آئے ہوندے، انہاں نو سارے نو ملنا اور لیٹ ہو جانا 2 بج جاندے نے رات دے جمعہ والے دن۔ مگر اج میں سارے احباب کو معذرت کر کے رضوی صاحب دے حکم دے مطابق میں حاضر ہوں۔ میری خوش بختی کہ آپ احباب دی زیارت ہو گئی، سادات کرام دی زیارت نصیب ہوئی۔ اللہ رب العزت حضور دی عزت دا صدقہ ان سادات کرام دا سایہ ساڑی سرات ہمیشہ سلامت رکھے۔ موضوع نے 2 عظمت والدین اور جشن مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ۔ میں انشاءاللہ العزیز ان دونوں ہی عنوانات اپنے وقت دے وچ گفتگو عرض کرانگا۔ قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالن ہار، میں تہاڈا رب، میں تہاڈا پروردگار۔ تو سن اتباع حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے، اور میری عبادت بعد جو سارے تو اہم کم کرنا ہے، فرمایا بالوالدین احسانہ، اپنی ماں تے باپ تے احسان کرے آجے۔ اولاد اپنے ماں باپ دی خدمت کرے تو کیا اولاد اپنے ماں باپ تے احسان کر رہی ہے؟ اگر بیٹا رات نو آ کے تے اپنی ماں دے قدم دباوے، اپنے باپ نو دباوے، دوائی دا اہتمام کرے، کھانا کھلاوے، تے کیا پتر اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ پھر اللہ قرآن مجید وچ کیوں بار بار فرما دے وَبِالْوَالِدَيْنِ احسانہ، اپنی ماں تے باپ تے احسان کرو؟ اصل شریعت مصطفیٰ دا قانون تے ضابطہ تے اصول ہے، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرما دے کہ ماں نے تیرے شکم تو لے کے تیری جوانی تک تے باپ نے تیرے لڑک پن تو لے کے تیری جوانی تک جڑے تیرے تے احسان کیتے، ان احسانات دے بدلے چ انہاں تے احسان کر۔ اولاد اپنے ماں باپ کی کتنی بھی خدمت کر لبے، اولاد اپنے ماں باپ تو کوئی احسان نہیں، کیونکہ اجے تو اولاد اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پیا دے کر دی۔ ایک نوجوان کعبے دا طواف کرے تو انہیں اپنے کندھے تے کمائی وڈیری اٹھائی، انہیں دیکھیا کہ طواف کعبہ کرنے والی ایک اور بھی شخصیت ہے، وہ جڑی ترجمان القرآن ہے، جڑا حبر الامہ ہے، اس امت دا سب تو بڑا عالم،
دے والی صلی اللہ علیہ وسلم دے چچا زاد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما، وہ عبداللہ ابن عباس جڑے عمر چتے چھوٹے نے پر انہاں کل حضرت عمر فاروق بھی مسئلہ پوچھنا دے آج دے مفتی بھی معتبر پر او جڑا میرے نبی دے دور دا مفتی اعظم ہے۔ اس نوجوان نو خیال آیا کہ میں حضرت عبداللہ بن عباس کو مسئلہ نہ پوچھ لواں۔ طواف کر دیا نوجوان کیا لگا کہ اے ترجمان القرآن، اے حبر الامہ، آج جڑی قبیہ تے مائی بیٹھی ہے نا، یہ میری ماں ہے، تو میں اپنی ماں نو 6 میل دور تو طواف کراواں لے کے کعبے آیا۔ عرب دے انہاں گرم پتھراں تے ٹر کے میں اپنی ماں نو لے کے آیا، جنہاں گرم پتھراں تے اگر گوشت دا ٹکڑا رکھیے تے وہ بھی کباب بن جاوے۔ اتنے گرم پتھراں تے چل کے میں اپنی ماں نو کعبے دا طواف کران لے کے آیا، تے کیا اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ انہیں عرض کی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا کہ جنم دین لگے جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا، اجے ایک چھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہو رہا۔ ماں دے سارے احسان دے بدلے کون ادا کرے؟ فرمایا جڑا تیری ماں نے تینوں بچپن جو دودھ پلایا نا، اس دودھ کی ایک چسکی دا بدلہ بھی ادا نہیں ہے جو ہو رہا۔ تو ماں کے باپ کے احسان کون کرے؟ اولاد ساری زندگی اپنے ماں باپ کی خدمت کرے تے اپنے ماں باپ کے احسانات کا بدلہ ادا نہیں کر سکتی۔ اللہ قرآن اچھ فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں باپ کے احسانات کے بدلے چ احسان کرو۔ اور قرآن مجید بھی ایک دو آیت نہیں، اللہ نے متعدد آیات بینات اس مضمون بار بار بیان فرمایا۔ میں پڑھا قرآن بھائی جی تسا انج دی سبحان اللہ ہی فرمانی سی تو میں نے 10 دن دے مفہوم تے تقریر سنا دینا۔ میں بڑے دنوں دے بعد آیا کھوڑیا والے دے علاقے وچ، تو میں رستے چاہی سوچتا آیا سا کہ میرے واسطے بابا سبحان اللہ جوڑ کی رکھی ہوئے گی، میں جا کے لے آواں۔ اسٹیج والے نو تو میں بالکل ہی نہ کہنا کہ بولو سبحان اللہ، کیونکہ اسٹیج دے بندہ دے چودھری بیٹھے ہوندے نے تے ڈر جیا بھی لگدا ہے۔ اور حضرت میاں شیر ربانی، حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تو کسے پوچھے حضور لوگ اپنے نام نہ چودھری لکھ دینے تے چودھری دا مطلب کی ہوندہ ہے، کنوں کہہ دینے چودھری؟ آپ نے فرمایا چودھری 2 ہوندے نے۔ حضور کیڑے؟ فرمایا جی تو کل مربی ہونے وہ بھی چودھری ہوندہ ہے، ڈیرے داری والو بیدرہ چودھری ہوندہ ہے، گڑی شڑی بینک بیلنس ٹھیک ہوگی وہ چودھری ہوندہ ہے۔ تو حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے؟ فرمایا ربیاں والا چودھری مار جائے چودھر مک جاندی ہے، محمد دا کمی بن کے مر جائے قبر تو بھی چودھر بولتی رہے گی۔ ہن جڑا بیٹھا نا چودھری بن کے اے رہے چپ تے جڑا ہے سرکار دا کمی بن کے او اپنا تے نال دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ ایک باری پھر ذرا زور لگا کے بولے دے سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی قبلہ آمین فرما دن بس بیڑے پار ہو جان۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امین الحج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اس سال رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جڑا تو سویں تے خواب وچ کملی والا آپ آ جاؤ۔ تے یا اللہ جڑا اس تو اچھا بولے نا جو جاگ دے محفل وچ حضور دی زیارت نصیب فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جی بھائی، ہن مینوں یقین ہو گیا میں اپنے اچ بیٹھا بھائی۔ سنیے قرآن، اللہ قرآن مجید وچ والدین دا کیویں ذکر فرما رہے ہیں۔ اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسری آیت پاک اللہ نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ
ان تمام آیات اللہ نے ماں باپ دا ذکر فرمایا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، عبادت میری کری جاؤ تے ماں پیاں نال حسن سلوک کری جاؤ۔ بھائی عبادت دے نال ماں پیاں دا ذکر کیوں؟ ہر جگہ اللہ فرماتا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ نال عبادت نال ماپیاں دا ذکر۔ وجہ کی ہے؟ فرمایا کہ در رات جاگ کے عبادت کر کے تے مان نہ کر بیٹھی، یہ سویرے اٹھ کے ماں نو جھڑک مار دیتی نا تو میں تیری رات جگراتے دی لوڑ ہی کوئی نہیں۔ ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، تیری رات سوتیاں بھی گزر گئی، اسی عبادت جو شمار کر لوا گئے۔ اللہ بار بار عبادت نال ماں باپ دا ذکر فرما رہے۔ گرامی قدر حضرات، اللہ نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا اسا بنی اسرائیل کو پکا تے پیڈا وعدہ لیا کہ اے اولاد یعقوب علیہ السلام عبادت میری کرے آجے تے ماں پیاں نال حسن سلوک کرے آجے۔ آؤ میری ملت دے نوجوانوں، ہن میں تانوں انہاں دا ذکر سناواں جنہاں نے ماں پیاں دی کیتی خدمت، اللہ نے انہاں نو مرتبے عطا فرمائے۔ اتنا طویل عنوان ہے کہ میں نے کئی راتاں درکار نے ادھے تو گفتگو واسطے، مگر میں مختصر کر کے تو انہوں چیدہ بات عرض کرنی ہے۔ انداز بیان گرچہ بہت شوخ نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام ہجرت فرما کے جا رہے، اچانک اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے تھکاوٹ محسوس ہوئی۔ وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَقْلِيمًا، گلی پہ گئے تھے، عرض کی تھی یا اللہ میں نے تھکاوٹ ہوگی تے نبیاں کو سواری عطا فرماؤ۔ علامہ صفوری رحمت اللہ علیہ نے لکھیا، حضرت علامہ محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے البر والصلۃ لکھیا کہ اللہ کریم نے ارشاد فرمایا کہ موسیٰ اس پہاڑی دی اوٹ وچ چلے جاؤ، میرا ایک درویش بیٹھا ہے، اوٹ کو جا کے سواری لے لو۔ کلیم ربانی فرما دے میں ٹوڑیا تے پہاڑی دے پیچھے گیا تے ویکھیا بابا بیٹھا ہے، اکھیاں بند تے یاد الہی پہ کر دے، الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ دنیا دار نے ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دے، اللہ والے ویکھنا ہوئے تے اکھ بند کر کے ویکھ دے نے۔ بابے دی اکھ بند دے تے یاد الہی پہ کر دے۔ اللہ دے نبی موسیٰ کلیم قریب گئے تے فرما دے السلام علیکم بابا۔ بابے اک کھول کے نبی دا چہرہ ویکھے تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور، حضور بیٹھ جاؤ۔ اتنا کہہ کہ بابے نے اکھیاں باندھتے، بابا پھر یاد الہی پہ کر دے تے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں نے خیال آیا اے بابے نے میں ملیا پہلی بار ہیں شراب تو پہلی بار گزرے ہاں، انہوں میرا نام کنے دسے آئے؟ تے بابا اک کھول کے کہنے لگا نبی اللہ جیڑا رب تو آنو میرے کل بھیج سکتا ہے، میں نے تو آڈا نام نہیں دا سکتا، تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، ہاتھ نہیں چکنا مت کدھرے کو شہید نہ ہو جائے۔ آجے میں تو انہوں چیک کر رہے ہیں تو تقریر کی میں دی سننی میں ہوئے دی سنا کے جاوا گا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے اینا کیا کہ بابے اکھیاں بند پھر یاد الہی کرن لگ گیا۔ آپ فرماتے نے میں دائیں بائیں لیندہ چڑھدہ دکھن پہاڑ دیکھیا کہ اتھے آبادی کوئی نہیں، چک کوئی نہیں، اتھے بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، گاؤں کوئی نہیں، پنڈ کوئی نہیں، ایک بابا سواری کے تھلے آ کے دے گا۔ تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا۔ انہا کہہ کے بابے اکھیاں بند کی دیئے تے بابا پھر تصویر پہ پڑھ دائے۔ ہن اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں سوچی پہ گیا کہ اے میرے دل وچ جھاتیاں پہ مار دائے۔ تائیوں میرے نبی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ نبی کریم نے فرمایا مومن دی فراست جو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ لیو اور رب دے نور نال ویکھدا ہے۔ میرا دل کردہ ہن میں اس اکھ دا ذکر پہلے حضرت پیر باہو کو کروا کے دے وہاں
جڑی زمین دے فرش تے بیٹھ کے خدا دی جنت وچ چھاتیاں مار لیندی ہے. تھوڑا جا پہلے میں اکھ دا ذکر کراں تے اکھ والے دا کراں پھر چلنے انشاءاللہ ماپیاں والے پیڑے چلیے پیر باہو دے دربار تے. جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ تھوڑا جا نو سہارا کرو تے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. ہاتھ چکنے سے بندے دی دلیل ہوتی ہے کہ بندہ جاگتا بھی ہے تے زندہ بھی ہے. میں زندہ تے جاگ دی قوم نہ مخاطب ہونا ہے. اچھا بولو سبحان اللہ. عارفاں دے سلطان نے فرمایا دل دریا اس وقت دل دریا سمندروں ڈونگے تے کون دلاں دیاں جانے. حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ فرما دینے کہ خدا دے عرش دے رقبے نو 1 کروڑ دے نل ضرب دئیے نا جڑا حاصل ضرب ہوندہ ہے ولی دا دل ادھ نلو بھی وڈا ہوندہ ہے. دل دریا سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے. ایکڑی اکھ جڑی زمین دے فرش تے بیٹھ کے خدا بھی جنت وچ چھاتیاں مار لیندی ہے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھ دینے کہ ایک اللہ دے ولی سن شہر رباط دے اندر جنہ دا نام سی حضرت علی بن محمد بن علی رحمت اللہ علیہ. آپ دا ایک مرید افریقہ کاروبار کرنا گیا تے فوت ہو گیا. گھر والے نو خبر ملی تو مرشد دی بارگاہ جا کے عرض کی تھی حضور دعا کرو دی لاش واپس آ جائے. انج اللہ دی ولی اکھ بند کیتی تے مراقبہ کر کے تے فرماما لگے جاؤ زندہ ہی آ جائے گا. مولوی اشرف دیوبندی اپنی کتاب وچ لکھیا کہ 6 مہینے گزرے وہ زندہ ہی گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تے عرض کی تھی حضور اساں سنیا مر گیا تساں فرما زندہ ہی آ جائے گا. یہ واقعی آ گیا. آپ نے فرمایا جب مردہ دی خبر لے کے آئے سو تے میں اکھ بند کر کے رب دی پوری جنت وچ جھاتی ماری. اے جنت وچ مینوں کدھر لبھا ہی نہیں. اکھ ویکھ زمین تے بیٹھ کے فرماتے نے میں جنت وچ جھاتی ماری تے اے مینوں جنت وچ کدھر لبھا ہی نہیں. تے گھر والے کہندے نے حضور ایک بار دوزخ وچ ویکھ لیندے ہو رہے اوتھے ہی لب جاندا. ہس کے فرماتے نے چلے ولی دا مرید ہوے دوزخ وچ کیویں جا سکدا. دل دریا سمندروں ڈونگے کون دلاں دیاں جانے ہو. تے منو سچی دسو جے حضرت علی بن محمد بن علی شہر رباط دے علی دا آ حال ہے تے پھر مولا علی دا کی حال ہوئے گا. پھر اس علی دی آنکھ دے کیا کہنے, اس علی دی آنکھ دے پھر کیا کہنے. یہ اجازت ہوئے تو سنا دے میں جشن علی تھوڑا. میں نے پتہ کئی بیلی میں نے 21 سال ہو گئے خطابت ہند سے دنیا پھر کے بیخ لی. میں پتہ ہے کئی بیلی گھروں صلاح کر کے آؤں نے کیا سی صاحبہ جب ٹل لالن میں نہیں بولنا تے محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو, تھوڑا جا لنگر گھروں بھی کھا کے آیا کرو. بندہ سبحان اللہ کہہ دو گا ہو جانا ہے. جدی امی نے دسے نا کہ تینوں ماں پالے محمد دے لنگر تے سننی ماں دا پتر بولو سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ. کوفے دی گلی تے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ نے گزر رہے تھے کہ بندے آواز دے کیا کیا مولا علی ذرا میری گل سن کے جایا جو آپ رک گئے. کہنے لگا علی میں سنیا تو جیڑا بھی سوال کریے تو بغیر سوچے ہی جواب دے دینا ہے, سوچ دا ہی نہیں.
مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن نا کوفے دی جامع مسجد اثر دی نماز دا ویلا تے مولا علی نماز اثر پڑھن واسطے جامع مسجد کوفہ تو جا رہے ایک قدم مبارک مسجد دے اندر تے ایک جو سیڑھیاں تے ایک یہودی آواز دے کے کہنے لگا علی ایتھے رک تے میرے سوال دا جواب دے شیر خدا اوتھے ہی رک گئے کہنے لگا علی سوال دے کہ او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے تے او کیڑے جانور نے جڑے بچے دیندے نے یہودی دا خیال ہے سی جے اج علی جانور گن کے سناوے گا تے نماز رہ جائے گی تے نماز علی کدے چھڑی نہیں اے وکری گل علی دے ملنگ کدے پڑھی نہیں انہیں چکھ کے نہیں کدے ویکھی پر علی نے کدے نماز چھڑی نہیں یار اس علی دی عبادت دا کی حال ہوئے گا جڑے علی نے وکھنا عبادت ہے النظر الی وجہ علی نے عبادت اس علی دی اپنی عبادت دا کی حال ہوئے گا کہنے لگا جی علی آج جانور گن کے دسے گا تے آج نماز رہ جائے گی تے نماز ابھی کدے چھڑی نہیں تے جے علی آکھے کہ میں نماز پڑھ کے جواب دیواں گا تے میں شور مچا دیواں گا علی سوچ کے جواب دیندا ہے اج میں علی نو پھسا لیا ہے او بھی علی سی مولا علی نے فرمایا سن جڑے جانوراں دے کن اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہ دے کن باہر ہوندے نے او بچے دیندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے آئے بسم اللہ یا مولا علی نماز پڑھ کے آئے تو یہودی مسجد سوریہ تے بیٹھ کے جانور پہ گن گئے علی نو گنتی چپان آیا علی انہوں گنتی چپا دیتے میں کتابہ پڑھیا کہ یہودیاں دے بہت بڑے عالم کو اس بات کی خبر گئی تو انہیں آکھیا جنہیں جواب دیتا ہے یا تو جانور انہیں آپ بنائے نے تو یا بن دے بیٹھے نے یا آپ بنائے تھے یا بن دے بیٹھے ہاتھ جوڑ کے کان لگا مل گیا تو رازدار خفی جلی ہے کدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے کدھر بھی دیکھو نہیں بھائی نہیں میں نے لطف نہیں آیا ذکر علی کو انج کری دا ہے سنی ماما دے پتر بیٹھے ہوں تو جشن مولا علی دا منایا جاوے تو انج تے نہیں نہ پھر پڑی دا میں جشن علی منانا میں کہنا کہ تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو نہیں میں جدو آکھا نا جدھر بھی دیکھو جڑا سنی ماں دا پتر ہے نا بے مرشد نال تے میں کدے بولے ہی نہیں نا مرشد والے ہاتھ چک کے اچھا کر کے تے زور لگا کے کہنا علی علی ہے جدھر بھی دیکھو پھر بولے آجے جدھر بھی دیکھو پھر بولو جدھر بھی دیکھو جڑے نہیں نہ بولے نہ بات ہے میں کوئی جملہ عرض کرن لگا یہ تو کچھ نقیبہ کلو خطیبہ کلو سنا خانہ کلو سنیا کہ صحابہ فرماتے ہیں اساں دیکھنا ہوتا سی بندہ مومن کے منافق ہے اسی علی دا ذکر کر دے ساں کہ ہس پیندا سی کہ اسی سمجھدے سا بندہ اپنا ہی ہے تے جے متھے پیوڑی تے وٹ پاندا سی اسی سمجھدے سا بندہ منافق ہے مینوں قسم رب محمد دی اج بھی علی دا نام لے لیے بندے دا پتہ لگ جاتا اج نالے دیکھنا تے علی علی کرنا تے نالے دائیں بائیں دیکھنا بندہ کیوں دا بیٹھا ہے جدھر بھی دیکھو پھر بولے دے جدھر بھی دیکھو اجڑے اجے نہیں بولے مونا بات جملہ کرم معراج شریف دا مہینہ ہے نبی کریم فرماتے نے جب شب معراج میں آسمان تو گزریا ہر آسمان دے فرشتے میں تو پوچھیا کملی والے علی دا کی حال ہے حضور نے فرمایا فرشتوں تو انو علی دا کیویں پتہ ہے تے فرشتے کہنے لگے کملی والے علی دا کینوں نہیں پتہ انہیں جنوں علی دا پتہ بولے جدھر بھی دیکھو پھر بولے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو یہ نہ سمجھا جاتی دا بولے شیر پڑا چلے نا جدھر بھی دیکھو پھر بولو جدھر بھی دیکھو میں ہور آسان کر دے ماں بلال حبشی خربوزہ کٹ کے مولا علی نو کھلا رہے تے مولا علی مسکرائے تے حضرت بلال حبشی کہندے نے ہسے کیوں مولا علی کہنے لگے سرکار دی ایک گل یاد آ گئی بلال حبشی خربوزہ رکھ کے کہنے لگے خربوزہ بعد وچ کھاواں گے پہلے منوں بھی حضور دی گل سناؤ مولا علی کہنے لگے بس ایک دن سرکار کول بیٹھا تھا تے حضور نے منوں فرمایا سی علی جیڑا پھل تیرے نال پیار کرے او میٹھا ہو جاندا ہے تے جیڑا تیرے نال پیار نہ کرے او کوڑا ہو جاندا ہے جے کوئی ناراض نہ ہوے تے میں گل کر ہی دیواں بندے بھی کوئی ایویں دے ہی ہوندے نے علی والے مٹھے تے چمک دیا پیشانیاں سننی ماما دے پتراں دیا تے جڑے علی والے نے انہاں دا حال تساں ویکھے آئی ہے
اس طرف بھی آدمی اس طرف بھی آدمی، ان کے جوتوں پر چمک ہے ان کے چہرے پر نہیں ہے۔ علی والیاں دا تسا حال ویکھیا تے جڑے علی والے نہیں انہاں دا حال بھی تسا ویکھیا، ہن رل کے پڑھیا جے جدھر بھی دیکھو۔ جے کوئی آکے آسی صاحب انج کیوں کہندے ہو کہ انج کرو، ایک کی وجہ ہے؟ آؤ میں ایدی بھی دلیل دے جاواں۔ میرے سائل اجپال تاجدار چودہ شریف اکثر فرما دے ہوندے سن، آپ نے فرمانا آواز گدا رونق دربار کریم است۔ اجڑی گداواں دی آواز ہوندی ہے کریمہ دے بویاں دی رونق ہوندی ہے۔ اور آسان کر دے ماں دنیا دے چودھری دے بوئے تے دو میراسی کھلوتا تے رونق لگ جاتی ہے، تے جدے بوئے تے دو جہاں منگتے من کے کھلوتے ہون، اس سونے دے بوئے کیوں بھی رونق لگی ہوئے گی۔ گدا دا کام ہوندہ صدا دینا، تے سخی دا کام ہوندہ بھر کے بھیجنا۔ میرے سائیں فرما دو دے سن سخی دے بوئے منگتا خالی ٹل جاوے تے منگتے دا کچھ نہیں بگڑدا، سخیاں دے اپنے بوئے میں لاج لگ جاتی ہے۔ سخی جڑے ہوندے نے بوئے تو منگتے خالی نہیں بھیج دے، تے منگتے دا کام ہوندہ صدا دینا، تے صدا پتہ کی میں دے دیئے ساڑھے بوئے منگتا ہوئے کہندہ گھر والے تیری خیر ہوئے، اسی کچھ نہ دیو کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے، اسی کچھ نہ دیو کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے۔ جدو آبے نا بچیاں دی گل پھر دل کردہ کچھ دے دے ماں میرے بچیاں دی خیر مانگ دے نہ عرض کیتی یا اللہ جب تیتھو مانگنا ہوئے اللہ فرمایا آکھے نا ربا تیری خیر ہوئے تو واللہ خیر، فرمایا میں اللہ آپ ہی خیرہ، جے آکھے ربا تیرے کاروبار دی خیر ہوئے فرمایا کاروبار میرا کوئی نہیں، تو جے آکھے تیرے بچیاں دی خیر تو لم یلد ولم یولد میرے بچے بھی کوئی نہیں، تو یا اللہ تیتھو کی میں مانگا؟ فرمایا کہ میرا یار ہے او دے بچیاں دی خیر مانگیا کری جو مانگے گا دے دو آگا۔ ہن جڑا ہے نا سرکار دے بچیاں دی خیر مانگتے مانگتا بن کے سخی دے بولے او بولے جدھر بھی دیکھو، پھر بولے آجے جدھر بھی دیکھو، تو آئیے سارے مل کے پڑھئے کہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو علی علی ہے، جدھر بھی دیکھو علی علی ہے، گواہ مدینے کی ہر گلی ہے، جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے۔ اے نہ سمجھیا جے میں شیر پڑھے آؤ، سنو دلیل مولا علی کوفے دی گلی دے اندر جا رہے، پتہ کہن لگا لی سنیا دے میرا بھی سوال کریے بغیر سوچیا جواب دے دینا ہے۔ علی سوچدا کیوں نہیں؟ مولا علی فرمان لگے تیرے ہاتھ دی انگلیاں کتنیاں؟ کہن لگا 5 انگلیاں نے۔ مولا علی فرمان لگے تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہن لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں، ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے، مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے۔ فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے، کائنات علی دے سامنے رہندی۔ سبحان اللہ سبحان اللہ، جدھر بھی دیکھو علی علی ہے۔ گرامی قدر حضرات اتھے تے علی دے غلامہ دی آنکھ نہیں مان تے علی تے پھر علی ہے۔ میں سپینڈے پہ گیا تو پھر ساری تقریر اسے تو انہی میں مڑ واپس آ جاؤں۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے بابا اکھ بند کر کے یاد الہی کری جا رہا۔ بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے ایک واری انہیں موسیٰ علیہ السلام باتے ایک واری آسمان وال بکھیا تے عرض کردہ نبی اللہ سواری آ جائے، بولیا جو سبحان اللہ۔ آج میں شروع آیا میں توڑے انشاءاللہ مزاج دی گفتگو کرنگا، خطیب ہوندہ جڑا نال طبیب بھی ہوئے تے نبض تے ہاتھ رکھے بولے، نقیب ہوئے یا خطیب ہوئے تو طبیب ہونا بڑا ضروری ہے۔ میں انشاءاللہ وہی دوائی دینی ہے جدی لوڑ ہے۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے بابا سواری آ جائے۔ بابے نے آسمان بل دیکھا تے علامہ صفوری فرماتے نے کہ بدل دا ٹکڑا فضا چڑھتا جا رہے ہیں۔ اس بابے نے بدل دے ٹکڑے نوگلی دا اشارہ کیتا، نالے کہن لگا زمین پہ آ جاؤ۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں دیکھ حیران رہ گیا، بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑا بن گیا۔ عرض کرتا نبی اللہ
موسیٰ فرما دینے میں نبینا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی تو ولی ہے دس کنیاں کی بات اگر کہ اللہ نے راضی کرنے آئی کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھائے کنیاں کو راتاں جاگ لیانے بدلا دے ٹکڑے زمین تے بلا لینا بابے دیاں چیخاں نکل گئی اللہ دے نبی دے قدم پھٹکی عرض کر دے نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میریاں عبادتاں دا کمال ہے فرمایا دس بابا شانہ کتھوں لیان عرض کر دے نبی اللہ جدوں میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں کی خدمت کرتا رہا میں 20 سال اپنی ماں کی خدمت کرتا رہا عرض کردہ لج پالا جب ماں دا آخری ویلا آیا میری اماں کہن لگی میں پترا آجا جاندی اور ماں دے سینے لگ جاؤ میں نیلی چھت والے نہ دو گلا کرنی آن عرض کی تھی سونے میں اپنی ماں دے سینے دے لیٹ گیا میری ماں نے عرض کی تھی ربا میں پھر چلی میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں میں جاتی واری اپنے پتر دے بڑا راضی چلیاں 20 سال جو منگدی رہی میرا پتر دیندا رہا ہے میں جاندی واری نہیں کوئی دعا دینی 20 سال میریاں مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا رہی میریاں مندا رہا تو ایدیاں مندا رہی عرض کیتی سونیا میری ماں دعا کیتی تے میری ماں دی روح پرواز کر گئی لٹھیاں والا آن والے دعا کریا کرو مرنا تے سارے پر کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے چند دن پہلے میرے کو لے کے بابا جی بیٹھے تھے میں کہا بابا جی کیویں دی گزری شاہ جی کہہ لگے آسی صاحب اپنی تے غربت ہی گزر گئی پر پتر جوان ہوئے نے تے اللہ دا شکر کوئی انگلینڈ تے کوئی امریکہ ٹر گیا ہے تے دولت مند ہو گیا تے رب نے بڑے فضل کر دیتے نے جی کوٹھیاں کاراں سب کو جی ہے جی میں کہا بابا جی کوئی دل دی حسرت رہ گئی ہوئے کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں تے آنکھیں چ موٹے موٹے اتھرو کہا بابا جی روئے کیوں ہو تے رو کے کہہ لگے آسی صاحب سارا کچھ ہے پر کدے کدے دل کردہ کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے نا کائنات دی کیسی ہستی دعا کرے کرو ماں نہ مرے کسی دی ماں نہ مرے گرمیاں دی دوپہر ہوئے نا تے بچہ ستا ہوئے تے ماں اپنا پھٹیا تے گندہ جب دوپٹہ پتر تے دے دے ہوئے تے بچے نو انج لگتا جی وہ خدا دیا رحمتہ چھاں کر دیتی ہے کوئی دکھی جاؤ کہ کسے نکر چ بیٹھا ہوئے تے لوگ کہندے نے انج بیٹھا جی میں ماں مر گئی ہے انج بیٹھا جی میں ماں مر گئی ہے جنہ دیاں مر جاندیاں انج اوہی بیٹھ دینے نا جنہ دیاں جو دیاں ہونا ہوتے نہیں نا پترہ نے انج بیٹھ دے دیا ہوتے نہیں نا پترہ نے دکھی ہون دے دیا دعا کرا کرو ماں نہ مرے عارف کھڑی محمد بخش رحمت اللہ علیہ جب اسے ہستی ول گئے نا جنہوں ماں کہتے ہیں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے ماما والے ماما والے ماما دیکھ لے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو اپنے چھپے کری آندے اے مویا ماما والے رو رو اپنے چھپے کری جاندے ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے نبی کریم دا خون نکلے سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے سارا دن میں نے آقا کعبے ول ویکھ کے روندے رہے تے نالے کہندے نے انما اشکو بسی و حزنی الا اللہ کعبے والیا میں تینوں دکھڑے سناونے آیا نوجوانوں ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دی
نکل گئی کہن لگی اج کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ پہ روندا سی چاچے نے پوچھیا کیوں روندا ہے کہن لگی سنیا ابو جہل نے مارے نالے نوکرانی دے لباں چوں نکلے کہن لگی او دا باپ زندہ آندا لوکی اونوں یتیم سمجھ کے نہ مار دے اج کبھی او بی ماں زندہ آندی انج نکراں چ بیٹھ کے نہ روندا چاچے امیر حمزہ دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرے بھی ابویوں دے لوکی میں نہیں جو یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری بھی ماں زندہ آندی انج کلیاں بیٹھے نہ روندا سارا دن روندا رہیا کسی چپ نہیں کرایا پر میں کی کراں اج میری ماں کوئی نہیں مویاں ماں والے رو رو آپ چپے کر جاندے مویاں ماما والے رو رو آپ چپ کر جاندے کسی ماں دی قدر پوچھنی کو میرے نبی کو لو پوچھے حضرت موسیٰ فرما دے میں کوہ طور تے آیا نا تے میں عرض کیتی ہوئے ولی تے میں نبی تے انہوں انہیں مرتبے دیتے نہیں کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لیندے اللہ نے فرمایا موسیٰ تسی اس گل تو حیرانو کہ بدل دا ٹکڑا زمین تے بلائے فرمایا کدے بابا ہاتھ چک کے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں دی اے بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویکھدا میں تے ماں دی دعا وال پیا ویکھدا پتر ہوئے بنی اسرائیل قوم تے ماں دی کرے خدمت تے ماں دے دعا تے پتر بن جائے ولی تے ولایت دا بوہ تے رب اج بھی بند نہیں کیتا اج بھی کو دعا دین والی ہوئے تے کو دعا لین والا ہوئے تے پتر اج بھی ولی بن سکدا ہوئے ماں پوچھ میرے نبی کو قدر 6 سال دی عمر سے جب ماں ٹر گئی ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے تے میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان سے حدیث پاک لکھی کہ نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے سرور کائنات نے جب صحابہ با رخ انور کی تمام صحابہ نے ویکھیا یہ اتھرواں دی کتار میرے نبی دی اکھیاں وچ جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرد لوگوں محبوب روندے نہیں جے ویکھے جاندے عشق دا مزاج بڑا نازک ہوندا محبوب روندے نہیں ویکھے جاندے محبوب ایڈا لاڈا والا ہوئے کہ جدے وضو دے پانی دا قطرہ کدے صحابہ زمین تے نہ ڈگن دیتا ہوئے ہاتھ جوڑ کے عرض کیتی سیرے زلفان دے کنڈلاں تو پتر وار دے کے تو کیوں روئے ہیں کملی والے کیوں پیار ہوئے کسے دکھ دیتا شانو دے سوفی پتر قربان کر دے فرمایا صحابہ میں کوئی غم نہیں میں کوئی دکھ نہیں عرض کی دی کملی والے روان دے کیا فرمایا ماں دی یاد پیوں دی اج میں ماں دی یاد آ رہی ماں والے جد گودی لے مل جائے کل خزانہ ماں باجے محمد باسا سارا جگ ویرانا میرے آقا فرمایا میں نے امی یاد آ رہی فرمایا میں تو پوچھو آج میں محمد دا کی جی کر دے عرض کی تھی جی سونے ہم فرمایا میرا دل کر دے او حجرے جو میری ماں میں نہ بیٹھی ہوئے تو میں تھے عشاء دی نماز پڑھ دو ہوں تے اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جاؤ ویخ میرے نبی دی تمنا ویخ فرمایا میرا جی کر دے امی دی آواز آوے تے میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آؤں رضوی صاحب آج ماں بلاوے پتر بول دائی نہیں
میں سارے دی گل نہیں کردا، میں انہاں دی ماواں دی گل کرن لگا جنہاں دی ماواں ساڈے کول پیر صاحب کو لا کے کہندی آسی صاحب، مولوی صاحب، پیر صاحب، قاری صاحب تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ میں انہاں پتراں دی گل کرن لگا۔ اج ماں بلاوے نا پتر گل سنتے پتر کہندے نے ادھی رات ویلے پتر گھر آوے نا تے ابو پوچھ لوے نا کتھوں آیا، تے اج دا پتر انج گھوری پا کے باپ والے ویکھدا ہے کہ باپ بیچارہ اگلی رات تو پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، ماما روندیاں تے باپ کرلاندے۔ اج ماں بولے تے پتر کہندا اماں چپ کر، تینوں نہیں پتا ظالمہ آج جڑا تیرا گوشت دا لتھڑا زبان ہے، انہوں بولن دی توفیق تے انہوں الفاظ تے تیری ماں نے دیتے نے، تے جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو اس ماں نہیں دینا، آج اس ماں نے کہنا ماں چپ کر، تینوں نہیں پتا، جو اس ماں نے پتا ہی نہیں، باپ نے تو بے وقوف سمجھ دے۔ آج ماما روندیاں تے باپ کرلا دے، آج ماں بلاوے تے پتر نو بولی دی قدر نہیں نہ پوچھو دے کلو جی ماں ٹوڑ گئی ہے، اور رات نو سرانے چا سر دے کے روندنے کدے کوئی ہو جو بلاوے جی وہ ماں بلان دی سی۔ شاہ جی میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے خطیب گزرے نے، حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقاریر ایک فرما دے ہوندے سان کہ میں جدو جلسیاں تے جانا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نام لوگ القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، مقرر شیری لسان، عالم نبیل، فاضل جلیل، جامع العقول والمنقول، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ۔ آپ فرما دے لوگ میرے نام نال انہیں القابات لکھ دے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دے، پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جانا نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے محفل تے آئیو نا رات دے 2 بج گئے، ہون تو سا گھر جانا نا تے ویکھیا جب بہت اندیا ماما جاگ دی ہوندی ہے۔ میری بھی ہون تک دی زندگی گزر گئی سڑکاں تے سرکار دو عالم دے ذکر واسطے، رضوی صاحب قبلہ دی میرے تو بھی پہلے دا تجربہ ہے، زندگی گزر گئی سڑکاں تے۔ میں ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا میری ملت دے نوجوانوں، سردیاں دی دھنداں دی رات تقریباً کو 2:30-3 بجے دا رات دا ٹائم سی، سردی دی یخ رات تے میں پروگرام تو واپس آ کے گلی چ گزریا تے میں ویکھیا تے میرے محلے دی کمائی وڈیری جئی تے گلی چ دروازے چ بیٹھی، میں رک کے تے میں آکھیا ماں جی ایتھے خیریت نہ رات اس ویلے بیٹھے ہو، سردی بڑی ہے تسی گلی چ بیٹھے ہو، تے مائی جواب پتہ کی دیتا، کہندی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا، جے کام تو نہیں آیا۔ میں چٹی داڑھی والا بابا سردیاں دی دھنداں دی رات 4 بجے سڑک تے کھلوتا ویکھیا، میں گلی دے موڑ تے ڈرائیور نو آکھیا ذرا گڈی روک، میں اتر کے پوچھا، میں کہا چاچا جی بابا جی رات نے اس ویلے خیریت نال، تے بابے پتہ اللہ دی قسم ہے ممبر رسول تے بیٹھا، بابے جواب پتہ کی دیتا، کہنے لگا حافظ جی آج منڈے نے فیکٹری اوور ٹائم لینا سی اجے آیا نہیں، تے میں نیند نہیں سی آ رہی تے میں سڑک تے آ کے کھلو گیا، پتہ نہیں کدوں آ جاوے تے گلیاں چ کتھے کلا آوے گا، میں جا کے لے آؤں۔ اے جڑے ابو نو اکھیاں کٹ کے ویکھنا تے جڑی ماں نو ہوں کر کے بلانے نا، تو کسی دن رات نو لیٹ آ جاوے تے انہاں نو سردیاں دی رات گرم بستر چ نیند تے نہیں تیرے با جاندی، انہاں نو سکون تے نہیں آوندا تیرے با، جنہاں نو تو بلانا گوارا نہیں نہ کردا، انہاں دی زندگی تیرے باہ جو ویران ہو دیئے۔ میرے سائی تاجدار چورہ شریف میرے بابا جی لجپال فرما دنے آسی صاحب میں کدے کدے جدو پروگرام تو ہونا نا تے میرے اممہ جی حضور ام المریدین سرکار رحمت اللہ فرما دنے میں جدو کمرے چے جانا نا تے اج میں دروازہ کھولنا تے اممہ جی حضور نے فرمانا شاہ جی آگے ہو، آپ اپنی امی نال کوئی عجیب ہی والہانہ محبت کر دے سن۔ آپ فرما دنے کہ میں نے خیال آیا کہ اصل معاملہ ہے کہ جدو میں گڈی چو اتر کے رات نو آنا تے میرے پاؤں دی جڑی جتی دی آواز چپل دی ہوندی نا امی دی کنا تک پہنچ جاندی تے امی اٹھ جاندے نے تے میں اج نا امی نو بے آرام نہیں کرنا۔ آپ فرما دنے میں گڈی وچ جتی اتار کے آ گیا۔ آپ فرما دنے جدو میں جتی اتار کے بڑے دبے پاؤں آیا نا تے میں آ کے تے دروازہ جے کھولیا کمرے دا، کیونکہ آپ فرما دنے میں اپنی زندگی چ اپنی چارپائی اپنی ماں دے کمرے چ رکھی ہے کہ میری ماں نو کدھر رات نو دوسری واری آواز نہ دینی پہ جاوے۔
آپ فرماتے میں دروازے نو ہاتھ ہلایا تے امی دی آواز آئی شاہ جی آ گئے ہو. آپ فرماتے نے کہ دل میں نو خیال آیا کہ نہیں چپل دی وجہ تو امی نہیں اٹھ دے. اصل معاملہ ہے کہ جدو میں گڈی دا دروازہ بند کرنا تے امی نو پھر پتہ لگ جاندہ. آپ فرماتے نے اس دن میں دروازہ بند نہیں کیتا, گڈی دا دروازہ کھول کے کمرے چ آیا تے امی کہتے شاہ جی آ گئے ہو. آپ فرماتے نے مینوں پھر خیال آیا نہیں اصل مسئلہ ہے کہ جدو میں دروازہ کھولاں تے دروازے دے قبضے چ چھوٹی جی چین دی آواز آندی ہے. امی اس آواز نہ اٹھدے نے. فرماتے نے دن نو میں نہ دروازے دے قبضے نو تیل لگا دیتا کہ آواز نہ آوے, میری امی نو بے آرام نہ ہون. فرماتے نے پر جدو تیسری رات بھی میں دروازے نو جے ہاتھ لایا تے امی کہندے نے شاہ جی آ گئے ہو. تے میں قدماں تے ہاتھ رکھ کے عرض کیتی امی تانوں کیویں پتہ لگ جاندا ہے؟ تے قدماں تو پھڑ کے تے سینے لا لیا تے متھا چوم کے فرما دیا شاہ جی ماما نو آوازاں نہیں آوندیاں. جدو پتر ویڑے آمدے نے ماما دے دل دیاں دھڑکناں تیز ہو جاندیاں نے, انہاں دے دل دیاں دھڑکناں تیز ہو جاندیاں نے. جڑی ماں نو تو بلانا پسند نہیں نہ کردا, تیرے قدماں دی چاپ اس ماں دے دل دے اوپر لگ دی ہے. یہ ماں کائنات دی ایسی عظیم ہستی. مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہوا تے آپ فرماتے ہیں کہ میں جدو دروازے اجے ہاتھ ہی رکھدا سا نا تے اندروں امی دی آواز آندی سی وے جوس بھائی آ گیا ہے. تسی نہیں سمجھے, باہر لوگ حضرت صاحب کہندے نے, حضور کہندے نے, ہاتھ چوم دے, جتی نو ہاتھ لگانا شرف سمجھ دے. پر گھر وچ جڑی پینڈو جئی تے ان پڑھ تے وڈیری جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا. پینڈو جی ماں نو یوسفہ کہنا بھی نہیں آندا. اور ماں دی رات پہلے کہہ دیئے وے جوس با وے آگے ہیں. فرماتے سند دی رات پہلے ہو رکھیڑے پیار نہ جوس با کہہ دیئے کلیجہ ہی ٹھنڈ پا دیں دیئے. آپ دی ماں دا انتقال ہویا تے گلی چے دیوار نہ لگ کے رو رہے سن کسے گلے لا کے کیا مولوی جی چپ کر جو چلو چلی دا میلہ. ماں وڈیری ٹر گئی رو کے فرماتے نے ماں تے جانا سی رونا تے اس گلوہ جوس با کون آکھیا کرے گا؟ کون جوس با کھے تے کون میرے کلیجے ٹھنڈ پاوے؟ تنو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب بٹ صاحب چودری صاحب کہنے والے زمانے چل لکھا بھی ہون گے. پر جڑا تینو بچپن چ تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلان دیئے نا, ایک بار یہ ٹر گئی پھر دیوانہ نہ لگ کے روحا کریں گا کوئی جو بلاوے جو میں ماں بلان دی سی. انہاں دی بولی دی قدر کر لو. اے بلاواں تے وقل لہما قولا کریمہ انہاں نال میٹھا جا بولیا کرو. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا آیا بے شک مجروح لذت دیں دی بات جناما والی دیر میں لب دی دنیا اندر اے الفت دنیا اندر الفت والی. اما حلیمہ وڈیری ہو گئی. فرما دیا میں لاٹھی ٹیک دی جالی تے میری کمر جھک گئی کہ میں اپنے قبیلہ بنو سعد دی گلی چ گزری تے دو کڑیاں رستے چ گلاں پئیاں کردیاں جاون. ایک کڑی دوسری نو پی آنکھیں نہیں سنیا مدینے ایک نبی آیا ہے. دوسری بول کے کہنے لگی میں بھی سنیا ہے چند دے دو ٹوٹے ہی کر دیندہ ہے. اما حلیمہ فرما دیا میں سن دی جاواں تو ٹر دی جاواں تو ایک کڑی بول کے کہنے لگی سنیا ہے سورج ڈبا ہوئے تو موڑ لیندہ ہے. اما فرما دیا میں سن دی جاواں تو ٹر دی جاواں تو ایک کڑی وچو بول کے کہنے لگی سنیا ہے پتھراں تو کلمے پڑھا لیندہ ہے. اما فرما دی میں سن دی جاواں ٹر دی جاواں تے ککڑی بول کے کہنے لگی سنے درختاں نو پیغام بھیجے تے ٹر کے درختوں دی بارگاہ آ جاندے نے. اما فرما دی میں سن دی جاواں تے ٹر دی جاواں تے وچوں ککڑی بول کے کہنے لگی نہیں سنیا ہے او دا نام محمد ہے. جدو سونے دا نام آیا تے اما حلیمہ فرما دی انج جیویں کسے پیراں وچ محبت دی زنجیر پا کے روک لیا ہے. اما حلیمہ فرما دی سونے دا نام آیا تے مینوں خیال آیا نہیں حلیمہ اتے تیرے پتر دیاں پہیاں گلنا کر دیاں ہیں. اما فرما دیا میں نے او لوریاں یاد آئیاں.
سونے دا خرامہ خرامہ میرے بیڑے ٹرنا یاد آیا، اور فرشتیاں دا سونے دا جھولا جھولانا یاد آیا۔ تے اماں فرما دی کہ دل بے چین ہو گیا، تے اپنے آپ نے فرما لگیا نہیں حلیمہ نہیں چل پتر نو مل کے آئیے۔ سیال کوٹ دی پنجابی زبان چ ٹھیٹھ پنجابی چ آکھاں تے اماں حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی۔ فرما دیا میں ٹری تے مینوں خیال رستے چاوے پتر تے افسر بن گئے تے ماپے نو بول جاندے، او تے سنیا خدا دے عرشاں دا پرونا بن گیا تے ہو رہے حلیمہ تینوں پہچانے کہ نہ پہچانے، نہیں ہو رہے ویکھے ہو رہے بلاوے کہ نہ بلاوے۔ اما فرما دیے بچار کر دی میں پہ آواں، ادھر صحابہ فرما دے سی نبی کریم علیہ السلام دے نال مقام جارانہ تو بیٹھے تو حضور صحابہ نے گوشت و تقسیم فرما رہے۔ اچانک صحابہ فرما دے اساں ویکھے سامنے گلی تے گلی دا موڑ ایک مائی وڈیری مڑے آ گئی۔ حضور دی نگاہ سے مائی دے چہرے تے پئی تے سرکار سب کچھ چھوڑ کے انج ٹر پے جویں کسے نوں جاندے ہی نہیں۔ سید عالم نے جا کے سے مائی نوں جبھا ہی مار لیا، مائی بھی رو رہی تے حضور بھی رو رہے۔ مائی نال روے تے نال سرور عالم دا متھا چومی جاوے تے نال روے جاوے۔ مائی ڈولن لگی میرا نبی بادشاہ دا اشرا دے کے مائی دے نال ٹردے آ رہے۔ مائی بیٹھن لگی میرا نبی نے کملی بچھا دیتی، مائی میرے آقا دی کملی دے اوپر بیٹھ گئی۔ صحابہ فرماتے نے اساں ویکھیا کملی والا تو جانے ہو کہ مائی دے سامنے بیٹھ گئے۔ میرے آقا نے اپنی نگاہ اپنی گھوٹی چ رکھ لئیاں، نگاہ جھکا کے نبی کریم مائی نہ میٹھیاں میٹھیاں گلاں پہ کر دینے۔ صحابہ فرما دینے اساں نبی نو چن توڑ دیا ویکھیا، اساں نبی نو سورج موڑ دیا ویکھیا، اساں نبی نو درختاں نو توڑ دیا ویکھیا، پتھراں تے کلمے پڑھا دیا ویکھیا، اساں نبی دا بچپن نہیں سی ویکھیا۔ مائی نبی دے بچپن دیا گلاں کرن لگ پئی۔ مائی نے دسیا کملی والے پہلے دن ٹرے کیویں نے، نبی کریم پہلے دن بولے کیویں نے، حلیمہ اپنی لوریاں سنائیاں۔ صحابہ فرماندے نے اسی نبی کریم ول ویکھی جا رہے، مائی دیاں گلاں سنی جا رہے۔ مائی نو جدوں پڑھائی پیار ہو گئے، مائی نبی دا متھا ہی چوم لیندی ہے۔ اسی حیران کتے جوڑیاں نو عرش ترسدا ہے، مائی دا متھا ہی چومی جاندی ہے۔ اچانک مائی اٹھ کے کھڑی ہو گئی تے اماں کہن لگی وے سونیا ہن میں چلنی ہاں۔ نبی کریم نے مائی نو 40 بکریاں دا تحفہ دتا، مائی نو دیرم تے دینار دیتے۔ مائی ٹری میرے آقا نال نال ٹرتے جا رہے، نالے نبی کریم رہی جا رہے۔ تھوڑی دور جا کے مائی کہنے لگی میں سونیا ہن میں چلنی ہاں۔ نبی کریم نے مائی نو جھپا مار لیا۔ اس درد دے نال نبی کریم رہے، دیکھن والیاں دیاں دھاڑاں نکل گئیاں۔ نوجوانوں نبی کریم رو کے کہن لگی اماں ذرا جلدی آیا جے، میں اپنی ماں تو بڑا اداس ہوں۔ میرا ماں کہن جی کردا ہے، میرا دل کردا میں بھی ماں آکھاں، میری اماں نو پتر کہہ کے سینے لا لے، میں اپنی امی تو بڑا اداس ہوں۔ اماں جی ذرا جلدی آیا کرو، اسی آ جاندے ہوں، میری ماں والی حسرت مجھ جاندی ہے۔ مائی متھا جما کے کہن لگی میں سونیا رونا میں آندی جاندی رواں گی۔ مائی ٹری میرے نبی مائی دی کنڈ ویکھ کے روندے رہے۔ جدوں مائی دور چلی گئی، میرے آقا اپنی جگہ تے بیٹھے روئی جا رہے۔ عرض کیتی کملی والے آئے، اج کیڑی نصیبہ والی مائی آئی ہے۔ فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شاناں نے۔ عرض کیتی کملی والے شاناں تیری بڑیاں کتے جوڑیاں نو عرش ترسدا ہے، مائی دا متھا ہی چومی جاندی ہے۔ سونیا اے مائی کون ہے؟ فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شاناں نے، نہ نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریا۔ میں نبیاں دا امام ہو اس مائی دیاں بکریاں چار داریا۔
فرمایا میں محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی تو جے کدے کملی والے دی امی آمنہ آ جاندی تسی نہ بولو سبحان اللہ مگر میرا پیغام لے کے جایا جی میرا پیغام لے کے جاؤ پوچھے کو میرے نبی کو ماں دی عظمت کی ہے میرے دائیں بائیں اہل علم حضرات تشریف فرمانے میں انہاں دا کفش برداراں میں انہاں دا بستہ برداراں میں نچیت متعلق مطابق نبوت اور صحابیت بعد جنہوں جیڑا بھی مقام ملے ہو ماں دی دعا نال ملے ہے میں دوبارہ جملہ بولن لگا کہ نبوت اور صحابیت بعد جتنے مراتب نے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے مرتبہ نہیں ملتا میں کہنا اے چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بندہ ماں دعا کرے پتر صحابی نہیں بندہ اس تو بعد جتنے مرتبے نے انہاں وچ ماں دی دعا شامل نہ ہوئے تو مرتبہ کسے نوں نہیں ملیا پاویں تابعین تے پاویں سید تابعین ہوئے تائیوں میرے نبی نے فرمایا کہ خواجہ ویسے کرنی نو جن نے مرتبے تے مقام ملے نے سارے ماں دی خدمت دی وجہ تو ملے نے ہجرت کر کے آئے نا میرے نبی جدو مدینہ طیبات ایک دن عصر دی نماز پڑھ کے فرمایا او صحابہ مدینہ دی سیر کر کے آئیے مدینہ طیبات باہر تشریف لے آئے تے مشرق والچے رہے انور تے قمیض تے بٹن کھولے تو سینے تو کپڑا ہٹا کے نا لمبے لمبے سانس میرے نبی لے رہے جدے اللڑ بلڑ باوے دی لوری تے پلے او چپ روے جڑا درود دی لوری تے پلے او بولے سبحان اللہ صحابہ ویکھ دے اگلے دن عصر دی نماز پڑھی تو سید عالم فرمایا او مدینہ دی سیر کر کے آئیے اسے مقام تے کھلو کے مشرق والچے رہے انور کیتا قمیض تے بٹن کھولے سینے تو کپڑا ہٹایا لمبے سانس میرے نبی لے رہے صحابہ تک دے رہے تیسرا دن آیا پھر فرمایا آؤ سیر کر کے آئیے اسے مقام تک لو کے مشرق وال چہرہ انور سینہ مبارک تو کپڑا ہٹا کے لمبے سانس میرے نبی لے رہے تیسرے دن تے نہ رہا گیا حضرت سیدنا عمر فاروق نے عرض کی تھی کملی والیا ادھر کیے حبیب کردگار نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن میرے کریم نے فرمایا صحابہ ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چی محمد دا دیوانہ وفد آئے اتھیا کی کھلوت نفس الرحمن من الرحمن دی خوشبو آن دیئے اور ذخیرہ احادیث چی ایک انسان جدے بارے میرے نبی نفس الرحمن فرمائے آسان کرنا تے کہاں تے میرے آقا نے فرمایا اتھیا کی کھلوت من عاشق و لٹھنڈیاں ہواما یوں صحابہ نو خیال آیا کملی والے تن من دھن تے اساں وارے مکہ چھڑ کے مدینے اسی آئے وہ کھڑا جڑا کدے آیا بھی نہیں تو سونیا مدینے پہ کے پیار کری جا رہے ہیں حضرت عمر فاروق عرض کی یا رسول اللہ کون ہے وہ کون ہے یا رسول اللہ دھولاں دے والی نے فرمایا صحابہ دیا راتاں جا کے گزر دیا او دے دن روزے چ گزر دنے اونٹ چار یار دی سنت ادا ہو جائے اب کی دی کملی والے وہ نشانی کی ہے فرمایا صحابہ انہوں دنیا دیا گلیاں سے جانا کوئی نہیں آسمان دیا گلیاں وچ فرشتے گلاں دیا کر دینے عرض کی کملی والے آؤ وہ نشانی کی ہے فرما دے جسم سے پرستی بیماری آ گئی انہیں عرض کی دیا اللہ شفا دے دے فرمایا سارے جسم سے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی کملی والے آئے ایٹا یا شکیوں کا کیا نہیں فرمایا بھی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں بھی خدمت کا پیا کر جائے عرض کی تھی سونے آئے او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی سونے آئے او کدے مدینے نہیں آیا اسی کدے یمن نہیں گئے ایک نشانی کی میں کن کے دس دے ہو فرمایا آنے والی امت میں دسنا چاہنا اے نہ سمجھی آج نبی نے ساتھا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری کے لے جاؤ مدینے خبر ہو جاندی عشق سچا ہوئے تے مدینے خبر ہو ہی جاندی ہے ادھر کملی والے تذکرہ چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے گھر آنا نا یہ روز آ کے ماں دے قدم پھڑ کے عرض کرنی اماں
اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں تسی سمجھے نہیں کائنات دی سب تو بڑی عبادت زیارت مصطفیٰ ہے تے انہیں ویکھن نبی جانا ہے پوچھدا ماں کولو ہے آج پتر نے جانا ہوئے نا میاں طارق صاحب پتر نے جانا ہوئے نا بازار تے امی نو تے ابو نو دس کے نہیں جانا توہین سمجھ دے انہیں ویکھن نبی جانا ہے پوچھدا ماں کولو ہے پھر ماں دی قدر تے انہوں پوچھنا ماں دا نام سی بتار بی بی تے اکھاں تو نبی نہیں سن ماں نے روز کہنا پتر تو ٹر گئی ہو میری کلی اولاد میں مر گئی تے منوں کون سنبھالے گا نہ جامی بھی ویسے ایسا ماں دا فرما بردار چپ کر جانا اگلے روندے آ کے ماں دے قدم پھڑ کے عرض کیتی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دی گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کول بندے نے عرض کیتی اماں اجازت دے دے نبی میں خواں آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا کائنات بنائی انہیں اپنا یار کنا سونا بنایا بھائی پتر تے روندے نہیں نا ماں کو لو ویکھے جاندے پاویں نافرمانی ہو تے ایتا ہے ہی فرما بردار ماں قدمہ تو پڑھ کے سینے لگایا تے امی کہہ لگی رو نہ تو جا نبی ویکھیا انہوں ہور کی جائے گا سی اٹھ کے دوڑے تے ماں کہہ لگی بے اوبیس ذرا ٹھہری سنیا 4 پہر مدینے جاندیاں تے 4 اودے الگ دینے 8 پہراں دا ویلا دینیاں تے دوڑ دے جاویں تے دوڑ دے جاویں نبی مل پے تے ویکھاویں نہ ملے تے اڈیکی نہ وے جلدی آ جاویں دھیان رکھی پیچھے ماں پہ اڈیکاں کر دیا انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کہ میرے تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دینے تے عرض کر دینے اماں دعا کری سونا گھری مل جاؤے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینے اماشا فرما دیئے سرکار حجرے چو باہر نکل گئے دروازے چ جا کے نبی کریم اڑ کے فرماوا لگے آشا میں ذرا باہر چلیاں تو میرا کہ مہمان آوے گا وہ آوے تو میں جان نہ دیں گے منو ویکھن آ رہا تو میں منو ویکھن آئے اماشا فرما دیا اتنا فرما کے سرکار باہر تشریف لے گئے ادھر خواجہ ویسے کرنی روزے مدینہ طیبہ والے آ رہے علی عرض کر دینا کملی والے آؤ تیرا ویش بھی آیا بھائی دوڑ دوڑ کے پیراں وچ چھالے پا گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والاں وچ دور پا گئی جدوں مدینے دیاں دیواراں نظر آئیاں خواجہ ویساں کے دیواراں نوں جھپے مار کے روندے نے نکے نکے بچیاں نوں سینے لگاندے نے فرماندے نے بچیوں تہاڈی عظمت واری جاواں انہاں ہواواں چ ساہ لیندے ہو جتے رب دا ماہی پیا ساہ لیندا اے ٹورے ٹورے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نال دروازہ کھڑکایا اماں عائشہ فرماندیاں کون ہے عرض کیتی اماں جی خود ہوواں تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اماں عائشہ فرماندیاں وے کتھوں آیا ہے عرض کیتی اماں جی یمن چ نبی دا اویس آیا ہے ذرا سرکار نو بھیجیا جے میں ویکھن آیا اماں عائشہ فرماندیاں وے آنا والے آؤ تے سرکار دے گھر کوئی نہیں خواجہ ویس رون لگ پے عرض کیتی اللہ کیڑا گناہ ہو گیا ساری زندگی اٹھی کام کردا رہیا میں جاواں گا یار ویکھ کے آواں گا اج حاضری کیوں نہیں قبول اماں عائشہ فرماندیاں وے رونا مسجد نبی جاؤ تھوڑی دیر اٹھی گلس سرکار آ جاندے عرض کیتی اماں جی اٹھی کام کیویں پیچھے ماں پہ اٹھی کام کر دی عرض کیتی اماں جی نبی کریم تے نہیں ملے ذرا پردے چ آ جاؤ میں جاندی واریو بے گئی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا ہے فرماندیاں میں پردے تے ہو گئی اگر ایک بکھڑیاں والا آیا اودے والاں وچ دوڑے پیراں وچ چھالے اتے نکیاں نکیاں چیزاں جھمدے نال روندا نبی دے بیڑے دیاں دیواراں چمدا فرماندیاں
دی حالت وے کہ میں بھی رون لگ پئی او روتا روتا باہر نکلے دروازے سے جا کے میں مڑ کے دیکھے اے لگا کملی والے بڑی دور تیرا دیوانہ بس گئی سونے ملنے آیا ساتھ چلے میں کچھ نہیں مانگتا کوئی عرض کر چلے جب قیامت دیاڑا آیا بے اپنے عاشقاں دی گنتی کرے بس میری بھی گنتی کر میری گنتی کر لے آج تماشا فرما دیا روندہ باہر نکلیا تھوڑی دیر گزری تو حضور اندر آ گیا اس طرح حجرے چوے کہ نبی کریم فرماوا لگے آشا کوئی آیا سی عرض کیتی سونیا تیرا کوئی ویس آیا سی حضور فرمایا کیویں دا سی عرض کیتی سونیا والا وچ دوڑ تے پیراں وچ چھالے سونیا اونٹ دی کھل دا پھٹیا لباس کو درویش تھی لگدا کدھروں دوروں ہی آیا سی نبی کریم رو پہ تے فرمایا واو یا والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے ویڑے چھڑ گئے باہر تشریف لے آئے میرے کریم آقا تے حضور فرما صحابہ دوڑو کہ میرا ویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو نکل گئے اج شام نہ پئی تے ویسے گھر پہنچ گئے نبی نے ماں نے دروازہ کھل دی آواز سنی نا تے اماں کہندی ویس آ گئے دکھ نال بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی ویس آیا رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے اماں خدمات پر کے سینے نہ لا لیا تے ماں کہنے لگی وے رونا بیٹی تو ماں دا ایڈائی فرما بردار ہے عرض کی تھی اماں بھی کیا نہیں ادھر ماں دا بھی ادب بنایا ہو جاؤ اماں کہنے لگی وے چپ کر کے ماں دی خدمت ہی کری جاؤ کہ ماں دیا دعاوانی سارا جگ نبی دیا گلا کرے گا کہ نبی تیریاں گلا کرے ویسے جگ تے رب جدیاں گلا کر دے نبی تیریاں گلا کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگرے آکھے تے کوئی آؤ دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندہ وہ لوگ سن جنہاں نے اپنی ہستی مصطفیٰ تو مٹا کے رکھ دیتی نوجوانوں ماں نے آکھیا سی پترہ جا نبی تیریاں گلاں کرے گا پھر سارا جگ نبی دیاں گلاں کرے صحابہ پوچھنا کملی والا تسی کیڑے ہو ایس دیاں گلاں کر دے ہو یہ ماں دیاں دعاواں سن اگر تسی بھی چاہتے ہو کہ دین تے دنیا دا مرتبہ مل جائے صبح اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو ماں دے قدمہ تھلے جنت پر باپ جنت دا دروازہ ہے ماں بڑی معتبر ہے پر تسا ویکھیا کہ ماں ساری زندگی روٹیاں ابو دیاں پکان دیئے کپڑے ابو دے دھون دیئے جتی ابو دی پالش کر دیئے تے میں نے سچی دس جدے قدمہ تھلے اپنے جنت جدیاں او نوکریاں کر دیئے بابے دی کنی کشان ہوئے گی لہذا اپنی جنت دا ادب کر دیو اپنی امی دی جنت دا بھی ادب کریا کرو اپنے باپ دا بھی احترام کرو ماں دا بھی احترام کرو ان بڑھ صاحب کے اندر ان بس کری ہیں جی ٹھیک ہے جی گزارا ہو جائے گا ٹھیک ہے جی اللہ تعالیٰ جناب میاں محمد طارق نشائی قادری صاحب دی والدہ محترمہ دے درجات دی بلندی فرمائے سادات کرام دا اللہ اقبال بلند فرمائے سارے دوست بیٹھے رہو بیٹھے رہو بیٹھے